پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقوام متحدہ دے ورکنگ گروپ سن بھارت تھی مطالبہ کیتا ہے کہ وہ کشمیری انسانی حقوق کے محافظ خرم پرویز کو جتنے جلدی ہو سکے رہا کریں۔ اقوام متحدہ دے ورکنگ گروپ سن خرم پرویز دی سوابدیدی گرفتاری دے اتے بھارتی حکومت کو سخت تنقید دا نشانہ بنایا ہے۔ ورکنگ گروپ سن آخیا ہے کہ بھارتی حکام خرم پرویز دی گرفتاری دی قانونی بنیاد دیون دے اتے ناکام رہا ہے۔ FIDH دی صدر دا آخنا ہے کہ خرم پرویز دے کیس دے اتے اقوام متحدہ دا فیصلہ مستند طور دے اتے اس گل دی تصدیق کردا ہے کہ خرم پرویز دی گرفتاری انہاں دے انسانی حقوق تے کماں دی وجہ دے کیتی گئی ہے۔ ایلیس موگوئے دا آخنا ہے کہ بھارتی مظالم دنیا دے سامنے آنن دے اتے نظر بندی انہاں کو اور کشمیری سول سوسائٹی کو چپ کرنے دی ایک ناکام کوشش ہے۔ خرم پرویز مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے واسطے سیانے جاندے ہیں۔ انہاں بھارتی فوجی طرف تے کیتی گئی انسانی حقوق دی پامالیاں کو تحریر کرنے دے واسطے بڑی محنت کرنے دے اتے مودی حکومت دی طرف تے بدترین انتقامی کاروائی دا نشانہ بنایا جا رہا ہے۔ غیر قانونی طور دے اتے بھارتی جیل وچ نظر بند خرم پرویز سن دنیا کو یہ گل یاد والی ہے کہ بھارت کشمیریاں کو چپ کرانے دے واسطے بے پناہ تشدد دا استعمال کر رہا ہے۔ خرم پرویز دی منمانی نظر بندی دنیا دی سب دے بڑی نام نہاد جمہوریت دے واسطے شرم دی گل ہے۔ خرم پرویز اور دوئے انسانی حقوق تے کارکناں دی منمانی گرفتاریاں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی ریاستی دہشت گردی دا باندھا ثبوت ہے۔ خرم پرویز اور دوئے کارکناں دی رہائی دے واسطے انسانی حقوق دی عالمی تنظیماں دی اپیلاں کو کان پیچھے سٹنے دے اتے بھارت کو پوچھا جانا چاہیے۔